الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله الطيبين، آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله ماشاءاللہ۔ الداعي إلى الخير، ڈیرہ جھمب والا، چک جلال آباد دے سارے ساتھی، انتظامیہ دے افراد، بابر سلطان چشتی، عامر سلطان چشتی، منصب سلطان، دلاور سلطان قادری و دیگر جتنے بھی بزرگانِ دین تشریف لائے نیں، بیٹھے نیں، اللہ سب دی حاضری قبول فرمائے۔ اور میرے نبی سوہنے دے دین دے سپاہی، علمائے دین اس بزم دی رونق نیں۔ اللہ تعالیٰ علماء دے علم اور فضل دے اندر برکت فرمائے۔ حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماندے نیں کہ رسول اللہ نے فرمایا، كن عالما أو متعلما، یا عالم بنو یا متعلم بنو۔ ایہہ صاحبِ علم دی فضیلت اور عالم دا رتبہ ہے کہ حضور نے فرمایا، كن عالما، عالم بنو، أو متعلما، جے عالم نہیں بن سکدے تو طالب علم بن جاؤ، علم سکھنے والے ہو جاؤ۔ تے جے ایہہ وی نہیں ہو سکدے، أو محبا، پھر انہاں نال محبت کرنے والے ہو جاؤ۔ اگر تسی اس حالت توں اگے جاؤ تو فرمایا، أو متبعا، انہاں دی اتباع کرنے والے بن جاؤ۔ عالم دی ایہہ فضیلت ہے کہ یا تے اوہدے نال محبت کرو، یا اوہدی اتباع کرو، یا طالب علم بنو۔ ایہہ چار حالتاں بندے دیاں ہونیاں چاہیدیاں۔ حضور نے فرمایا، پنجواں نہ بننا، یعنی انہاں دے مخالف نہ بننا، انہاں دے معاند نہ بننا، انہاں دے دشمن نہ بننا، بلکہ تعاونوا علی البر والتقوی، علماء نال معاونت کرنا، علماء دی مخالفت نہ کرنا۔ علماء دی مخالفت، حضور نے ارشاد فرمایا، اللہ، بلکہ بزرگ فرماندے نیں کہ لحوم العلماء مسموم، علماء دے گوشت زہر آلود ہوندے۔ علماء دے گوشت زہر آلود ہوندے نیں۔ ایہدا مطلب کی ہے؟ ایہدا مطلب ایہہ وے کہ جیہڑا اپنے کسے دوست بھائی دا گلہ کرے، أیحب أحدکم أن یأکل لحم أخیہ، قرآن کہندا ہے جیہڑا کسے بھائی دا گلہ کردا ہے، اوہدا گوشت کھاندا ہے۔ تو دوجیاں بندیاں دا گوشت کھانا صرف گوشت کھانا ہے۔ لحوم العلماء مسموم، علماء دا گوشت کھانا، انہاں دا گلہ کرنا ہے، انہاں دا گوشت زہر آلود ہوندا ہے، جیہڑا کھائے اوہ ہلاک ہو جائے۔ اس واسطے کسے عالم دین دی مخالفت اور مخاصمت نہ کرو، ہمیشہ علماء ربانی دی محبت اور انہاں دے پیار والے ہو جاؤ، انہاں دے پچھے چلنے والے ہو جاؤ، دین وچ انہاں دی معاونت کرنے والے ہو جاؤ۔ جو کسے عالم دا معاون ہو جائے، دین وچ اوہدا مددگار ہو جائے، اس بندے اتے اللہ کریم اپنی رحمت نازل فرما دے۔ تو تقریر میری اس ویلے دی شروع ہے جس ویلے دی میں گل شروع کیتی، آپ حضرات سمجھنے دی کوشش فرماؤ۔ اگر عالم دی معاونت کریے، عالم دی اتباع کریے، عالم دی محبت وچ گرفتار ہوئیے تو ایہہ سبب نجات ہے۔ تو جو خود رسول اللہ دی اتباع کردے سن، جو رسول اللہ نال محبت کردے سن، رسول اللہ نال معاونت کردے سن اور رسول اللہ دے نال چلدے سن، نبی پاک دے صحابہ کتنی زیادہ فضیلت والے لوگ ہون گے۔ اے گرامی قدر احباب، صحابہ ایسے صحابہ سن۔ میں کئی واری سنگیاں اگے عرض کیتی ہے کہ رسول اللہ نے ارشاد فرمایا، مسجد نبوی واسطے زمین خریدی جائے۔ تو جنہاں دی اوہ زمین سی، اوہ یتیم بچے سن۔ اللہ اکبر۔ حضور نے فرمایا، انہاں نوں کہو زمین بیچ دے۔ انہاں بچیاں نوں پتہ چلیا تو انہاں دے جیہڑے گارڈین سن، سرپرست سن، انہاں آکھیا، بیچدے نہیں، ویسے ہی لے لو۔ دین والے لوگ سن، محبت والے لوگ۔ سرکار، ویسے ہی لے لو۔ حضور نے فرمایا، ویسے نہیں لواں گے، قیمت کرو۔ اس زمانے وچ مسجد نبوی دی زمین دی قیمت پئی 10 روپیے، اس دور دے 10 روپیے، 10 روپے۔ سونے دے سکے سن یا درہم سن۔ تو رسول اللہ سرکار نے صحابہ کرام ول تکیا۔ ہاں، حضور نے صحابہ کرام دی طرف تکیا اور نظر انتخاب، نگاہ نبوت صدیق اکبر تے ٹک گئی۔ فرمایا، ابوبکر۔ جی میرے آقا۔ فرمایا، مسجد دے پیسے توں دے۔ ایہہ جیہڑی مسجد وچ رسول اللہ دا روضہ ہے اور جیہڑی مسجد دی زیارت واسطے لوگ دن رات تڑپدے نیں، اس مسجد دی زمین خرید کے دین والی شخصیت دا نام ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ۔ میرے بچو، میری بات دی سمجھ آئی کہ نہ آئی؟ اے عزیزان من، ایہدی وجہ ایہہ وے، ابوبکر صدیق عرض کردے نیں، یا رسول اللہ، میں پسند کرنا واں سوہنیا، مال میرا ہووے، خرچہ تیرا ہووے۔ حضرات، آپ نوں سمجھ آئی کہ نہ آئی؟ حضور فرماندے نا، ایہہ فیر یاراں دیاں یاراں نال پیار ہوندے نیں تے اپنے اپنے تعلق ہوندے نیں۔ رسول اللہ سرکار آپ فرمایا کہ مینوں ترے چیزاں پسند نیں۔ حضور نے فرمایا، بڑی معروف حدیث اے، مینوں ترے چیزاں پسند نیں، اک عورت نیک پسند اے، اک نماز پسند اے تے اک خوشبو پسند اے۔ حضور نے تن چیزاں دا نام لیا۔ تو صدیق اکبر عرض کیتی، سرکار، مینوں وی ترے پسند۔ یا رسول اللہ، مینوں وی تن چیزاں پسند نیں۔ یا رسول اللہ، اولاد میری ہووے، نوکر تیری ہووے۔ میں مفہوم عرض کر رہیا نا آپ حضرات نوں سمجھان واسطے۔ توجہ ہے حضرات؟ عزیزانِ من، ہر بندہ چاہندا اے میری اولاد نوکر ہووے، پر یا گورنمنٹ دی نوکر ہووے، یا انگریزاں دی نوکر ہووے، یا کسے بڑے آدمی دی نوکر ہووے۔ میں نا سنگیو، چنگی گل اے، جیہدی اولاد انگریزاں دی نوکر ہووے، اوہ چنگا رہیا اے، اچھی جاب مل گئی اے۔ جیہدی اولاد گورنمنٹ آف پاکستان دی نوکر ہووے، اوہ چنگا رہیا اے، اچھا رہیا اے۔ لیکن جیہدی اولاد عالم بن کے حضور دے دین دی نوکر ہو جائے، اوہدا رتبہ ساریاں توں بلند ہوندا اے۔ ایسا ہے کہ نہ بھائی؟ کیونکہ رسول اللہ دا نوکر سب توں بڑا نوکر ہوندا اے۔ عزیزانِ من، رسول اللہ سرکار آپ دی بارگاہ چ ابوبکر عرض کردے نیں، یا رسول اللہ، اولاد میری ہووے۔ اور ایہہ فقط دعویٰ نہیں کیتا، جدوں ہجرت کیتی نا سرکار نے، آپ دا غلام جیہڑا سی، اوہدی ڈیوٹی سی کہ بکریاں چھیڑے کرے سارا دن، تے شام نوں چھیڑدیاں چھیڑدیاں غارِ ثور دے تھلے لے آوے، غارِ ثور دے تھلے، تے دودھ دوہ کے تے تازہ دودھ حضور نوں پیش کرے۔ حضور غار وچ 3 دن تے 3 راتیں رہے نیں۔ روز لے کے آوے اور تازہ دودھ پیش کرے، ایہہ انہاں دے نوکر دی ڈیوٹی سی۔ تے بیٹی دی ڈیوٹی سی بئی توں گھروں کھانا پکوانا اے تے لے کے غار وچ آؤنا اے۔ تے پتر دی ڈیوٹی سی کہ توں سارا دن کافراں دے وچ بہنا اے تے جیہڑا منصوبہ بنان اوہ لیا کے حضور نوں دسنا اے۔ آپ حضور دے نال گئے سن۔ حضرات، گل دی سمجھ آئی اے کوئی نہ؟ گویا لگدا اے کہ ابوبکر صدیق نے سارا ٹبر یار دی نوکری تے لا چھڈیا۔ عزیزانِ من و گرامی قدر سنگیو، عرض کردے نیں، یا رسول اللہ، اولاد میری ہووے، سوہنیا نوکر تیری ہووے۔ مدینے دیا تاجدارا، سوہنیا مال میرا ہووے، خرچہ تیرا ہووے۔ ابوبکر صدیق دا ایمان اور عقیدہ اے وے، تیرے نام پہ کروں جاں فدا، تیرے نام پہ کروں جاں فدا، نہ بس ایک جاں، دو جاں فدا، دو جہاں سے بھی نہیں جی بھرا۔ کروں کیا میں کروڑوں جہاں نہیں، تیرے نام پہ کروں جاں فدا، تیرے نام پہ۔ ابوبکر دا عقیدہ اس آیت دے مطابق آ، قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين۔ میں قربان ہو جاواں انہاں ہتھاں توں جنہاں نال صدیق یار توں مال وار قربان کر۔ یا رسول اللہ، میرا مال ہووے تے تہاڈے راہ تے خرچ ہوندا۔ ایہہ میری خواہش اے۔ اک میری اولاد تہاڈی تابعدار اے، اک میرا مال تہاڈے راہ تے خرچ ہووے، تے تریجی، یا رسول اللہ، چہرہ تہاڈا ہووے تے نظر میری ہووے، میں ویہندا رہواں۔ یار، تہانوں ابوبکر دی گل دی سواد نہیں آیا؟ او مرید سارے ای ہوندے نیں تے سارے صحابہ ای سوہنے نیں۔ میں عقیدہ رکھنا بھئی ہر صحابی نبی جنتی، جنتی۔ اسی تے عقیدے والے بندے آں نا۔ لیکن یار، گل ایتھے ویکھو نا ذرا۔ بھئی یا رسول اللہ، سوہنیا، میرا مال تیرے راہ تے خرچ ہووے، ابوبکر نوں ایہہ پسند اے۔ ابوبکر دی چاہت ایہہ ہے کہ میری اولاد تہاڈی تابعدار ہووے۔ ابوبکر دی پسند ایہہ وے، سوہنیا، چہرہ والضحیٰ دا ہووے تے میں ویہندا ای رہواں۔ ہائے ہائے ہائے، ایہہ وی بھئی میاں اک نا، اک راز اے۔ ایہہ وی اک راز اے جیہڑا میں تہانوں دسنا چاہنا۔ اک جٹ نوں حضور خواب وچ ملے۔ فیصل آباد دے اک عالم دین نے، انہاں اپنی کتاب وچ واقعہ لکھیا۔ اک جٹ بندہ سی، جٹ وی لین تے سدھا ہووے تے خواب وچ حضور زیارت اوہنوں وی کرا چھڈدے نیں۔ مولویاں میانیاں دی گھر دی گل نہیں، بس ضرور انہاں نوں ای زیارت ہوندی۔ ہاں جی، بس پیراں نوں زیارت ہوندی اے یا مولویاں نوں زیارت ہوندی، جٹ لین تے سدھا ہووے تے اوہنوں میرے خیال نال انہاں توں وی ٹھو ٹھو ہو جاندی۔ اوہ ہوندا جو سدھا اے۔ جٹ ہوندا، اوہ جٹ نوں حضور دی زیارت ہوئی۔ اوہ اک مسئلہ لئی پھردا اے، بھئی میں جس لے سرکار دی زیارت ہوئی، عالم کوئی ملیا تے انہاں نوں زیارت حضور دی ہو گئی۔ انہاں کہیا، سرکار، اک مسئلہ پچھنا اے۔ خواب وچ ای۔ حضور فرمایا، کی پچھنا اے؟ اس عرض کیتی، سرکار، ساڈے مولوی صاحب تقریر کیتی اے تے انہاں آکھیا بھئی جند بڑی اوکھی نکلنی، تے کوئی سوکھی نکلن والی واہ وی ہے؟ سبحان اللہ۔ اس جٹ دی کیا بات۔ جٹ سدھے ہو جان تے انہاں توں سدھا بندہ ای کوئی نہیں۔ ایہہ مڑ تک سدھے ہو جاندے۔ تے جے ڈنگے ہون تے انہاں دیاں ولاں دی سمجھ ای نہیں آندی بھئی ایہدے وچ ہن کتنے۔ جی سمجھ آندی پئی اے کوئی؟ ہاں جی، اوہ اس کہ سرکار، ایہہ فیر ایہہ سوکھی کیویں ہو سکدی؟ سرکار فرمایا، تیرے سوال دا جواب سورت یوسف وچ۔ سورہ یوسف پڑھیں، اوہدے وچ تیرے سوال دا جواب۔ اوہ سویرے اٹھیا، اس اوہ سورت یوسف کئی واری پڑھی، پر اوہنوں سمجھ نہ آئی بھئی جند سوکھی کیویں نکلنی۔ اوہ فیر کسے عالم کول گیا کہ حضرت صاحب، مینوں خواب وچ جنج آئی اے، میں سرکار توں مسئلہ پچھیا تے انہاں فرمایا بھئی سورت یوسف پڑھیں۔ میں پڑھی اے، پر مینوں پتہ نہیں لگیا، انج تے نہیں ہو سکدا بھئی سوال دا جواب وچ نہ ہووے، سرکار فرما گئے۔ عالم مسکرا پئے تے انہاں فرمایا، جواب ہے، جواب ہے۔ انہاں آکھیا، کی؟ انہاں فرمایا، بھئی جدوں یوسف علیہ السلام دے حسن نال مائی زلیخا نوں عشق سی نا، تے عورتاں مائی زلیخا نوں طعنہ دتا بھئی توں اپنے غلام دے عشق وچ مبتلا ہو گئی۔ تو مائی ہوراں فرمایا، بھئی تساں اجے تکیا نہیں، اک واری تک لو، جے مڑ تساں آکھیا تے میں تہاڈی گل من جاساں۔ انہاں آکھیا، ٹھیک ہے، تکا۔ اوہ حضرت یوسف علیہ السلام نوں اک ہال کمرے چ مائی عورتاں نوں بٹھا کے نا، تو حضرت یوسف علیہ السلام نوں مائی زلیخا عرض کیتی، بس سرکار، اک واری نا تسی اچوں لنگھ جانا اے بس۔ انہاں فرمایا، ٹھیک اے۔ اللہ دا حکم سی، ٹھیک۔ اوہ سرکار نکلے تے مائی زلیخا عورتاں نوں اک ہتھ وچ پھڑایا پھل، فروٹ، دوجے ہتھ وچ دتی چھری تے فرمایا، امتحان تہاڈا ایہہ وے، بس تک کے یوسف ول نوں مڑ تسی فروٹ کٹ جاؤ تے تسی سچیاں ہو۔ اک واری یوسف ول نوں تکنا اے، فیر تساں پھل کٹنا اے، جے تسی کٹ جاؤ تے تسی سچیاں ہو۔ اوہدی وجہ ایہہ سی بھئی جے تکے کوئی حضرت یوسف نوں تے مڑ اوہدا خیال ہور پاسے جایا تے کٹینا۔ اونج تے صحیح نہیں سی کٹی سکدا۔ ہاں، حضرت یوسف آئے، عورتاں اوہ انج کٹن لگیاں۔ اوہ جدوں ویکھیا تے مڑ ہتھ تے کٹن والا چلدا رہیا، لیکن نظر ہٹی کوئی نہ، نہ خیال ہٹیا۔ پھل کٹی گیا تے چھری اگوں ہتھ کٹدی رہی، خون تھلے جھولیاں چ ڈگدا رہیا۔ جلے حضرت یوسف لنگھ گئے تے انہاں ویکھیا بھئی پھل تاں نہیں کٹیتا، نال ہتھ کٹ لیا۔ عزیزانِ ذی وقار، اللہ قرآن فرماندے نیں، وَقَطَّعْنَ أَيْدِيَهُنَّ وَقُلْنَ حَاشَا لِلَّهِ بشرا۔ کہندیاں نیں، زلیخا، توں تے آہنی ہائیں ایہہ بشر اے، اللہ دی قسم اے، بشر ایڈے سوہنے نہیں ہوندے جڈا ایہہ سوہنا اے۔ انہاں آکھیا، ایہہ جواب اے تیری گل دا۔ سرکار تین ایندے ول اشارہ کیتا اے، بس حسن یوسف سامنے ہووے تے ہٹھ کتیاں درد نہیں ہوندی۔ گل بھل تاں نہ گئے؟ حسن یوسف سامنے ہووے تے ہتھ کٹیاں درد نہیں ہوندی، حسن مصطفیٰ سامنے ہووے تے جان نکلدیاں درد کیویں ہو سکدی اے؟ جدوں عاشقاں مرنا اے نا، اودوں حضور دا جلوہ سامنے ہونا اے۔ تے جیویں یوسف علیہ السلام دے سامنے، عورتاں دے سامنے حسن یوسف سی، تے انہاں نوں ہتھ کٹن دی درد نہیں ہوئی۔ جدوں اساں مرنا اے، اودوں حسن مصطفیٰ سامنے ہونا اے، جند نکلدیاں تکلیف کیویں ہونی اے؟ چہرے تے مسکراہٹ ہونی اے، یار دے دیدار وچ محو ہونا اے تے جان نکل جانی۔ بس سجنے دعا منگیا کرو، جدوں وقت آخری ہووے، اے سبز گنبد والے منظور دعا کرنا، اے سبز گنبد والے منظور دعا کرنا، جب وقت نزع آوے دیدار عطا کرنا، اے سبز۔ یا رسول اللہ، ساری زندگی نعرے ماردیاں گزر گئی اے، نام لیندیاں گزری اے۔ سوہنیا، مرن لگیاں ایہہ کوئی نہ طعنہ دیوے، نبی دے غلام انج ہو کے مرے نیں۔ سوہنیا، تیری نوکری دتی اے، آپ دی نوکری دتی اے، زندگی سوہنی لنگھی اے، پچھلی سوہنی لنگھ جان دا یقین اے۔ دعا ایہہ کرنے آں سوہنیا، ہن جدوں موت دی واری آوے، ہک جھلک دکھا دیا۔ اے سبز گنبد والے، اے سبز گنبد والے منظور دعا کرنا، اے نسیم جانب بطحا گزر کن۔ ز احوالم محمد را خبر کن۔ مشرف گرچه شد جامی ز لطفش، خدایا این کرم بار دگر کن۔ اے سبز گنبد والے منظور دعا کرنا، اے سبز۔ بندیاں دیاں بڑیاں خواہشاں ہوندیاں۔ کوئی خواہش کردا اے، مینوں کوٹھی مل جائے، مینوں زمیناں مل جان، جائیداد مل جائے، گڈیاں مل جان، نوکریاں مل جان۔ یا رسول اللہ، آپ دے نوکر ہویاں ساریاں ای پوریاں ہو گئیاں نیں، ہن اکو رہ گئی اے۔ اے سبز گنبد والے منظور دعا کرنا اے سبز۔ بندیاں دی خواہش ہوندی اے نا، مراں تے پتر کول ہون، مراں بھرا کول ہون، مراں تے گھر کول ہون، گھر والے کول ہون، فلاں جو ہووے، فلاں ہووے۔ نا، جیہدا دل کردا اے کول ہووے، جیہدا دل کردا اے نہ ہووے۔ سوہنیا، اکو آرزو اے، بس سرکار دا جلوہ سامنے ہووے، کسے ہور دی پرواہ ای کوئی نہیں اے۔ سبز گنبد والے منظور دعا کرنا اے۔ سنیا جے، سنیا جے پتر، سنیا جے، میرے بچو، سنیا جے۔ ایہہ کسے کتاب وچ نہیں لکھیا، مت آکھو فلانی کتاب اے، کسے کتاب دنیا دی وچ میں ایہہ نہیں پڑھیا۔ ایہہ میرا خیال اے، میری محبت اے، میرا کریئیشن، تخیل اے، جنہوں پسند آوے اوہ لے لو، دوجا تھلے رکھ چھڈیا۔ میرا خیال ایہہ آندا اے، جدوں علم دین پھانسی تے چڑھن لگے ہونے نا، تے اک عقل بڑی عجیب شے اے، نفس بندے دے کناں وچ بڑیاں گلاں کردا اے، وسوسے ڈالدا اے۔ کھبے کن چ عقل آ کے آکھیا بھئی علم دین، جوان بندہ ایں، اجے تیری شادی نہیں ہوئی، توں دنیا دا ویکھیا کجھ نہیں، اجے توں کی ویکھیا سی جوانی دا؟ اے ہن تیرے گلے وچ رسا ہونا اے، ہیٹھوں پھٹا کھچ لینا نے، منکا تیرا ٹٹ جانا اے، زندگی تیری ختم ہو جانی اے، ایہہ کیتا کی آ؟ جدوں علم دین نوں ایہہ گل کن چ کر کے ہٹی اے تے دوجے کن چ عشق آیا اے۔ انہاں آکھیا، اوہنے گلاں صحیح کیتیاں پر ادھیاں کیتیاں۔ راہندیاں تینوں علم دین میں دسنا۔ عشق آکھیا، علم دین، پھندا ضرور آؤنا اے، منکا ضرور ٹٹنا اے، موت ضرور آنی اے، پر فرق ایہہ وے، صرف رسا نہیں آؤنا، جیہدے ناں تے قربان ہوئے، آمنہ دے لال نے باہواں وی گلے وچ پائیاں ہونیاں نیں۔ لبيك يا رسول الله، لبيك، لبيك، لبيك يا رسول الله، لبيك، لبيك، لبيك يا رسول الله، لبيك، لبيك، لبيك يا رسول الله. عزیزانِ من، بڑی مہربانی، فقیر دا جملہ دھیان نال دل دیاں کناں نال سنیا جے۔ فرمایا، انہیں آکھیا، رسا ہونا اے، ضرور ہونا اے، پر کلا رسا نہیں ہونا۔ جس یار دے ناں تے قربان ہوئے، مصطفیٰ دیاں باہواں وی گلے وچ ہونیاں نیں۔ زندگی نال رشتہ ٹٹ جانا اے، نبی نال رشتہ جڑ جانا اے۔ اللہ اکبر کبیرا۔ فرمایا، جوانی لٹائی اے، ایہدے جند نکلنی اے، اودوں مصطفیٰ دا چہرہ سامنے ہونا اے۔ غازی علم دین، یاد ای نا، جدوں سارے تینوں کوٹھڑی چ بند کر کے آ جاندے آہے، جیہڑا یار اندھیری کوٹھڑی وچ آ جاندا سی، اوہ یار قبر چ وی جلوہ گر ہو جائے گا۔ ہن فیصلہ تیرے کول اے، دس کی کرنا ای؟ علم دین آہندے نیں، مینوں منظور اے اے سبز گنبد والے منظور دعا کرنا، جب وقتِ نزع آئے۔ بھائی، کی پتہ اے کتھے وقت آؤنا اے؟ ایہہ کی پتہ اے؟ کوئی پتہ نہیں کس ویلے، کس حالت وچ، کتھے وقت آؤنا اے۔ بس دعا اے کہ جس وقت آوے، جس ویلے آوے، جس تھاں تے آوے، جس حالت وچ آوے، سوہنیا، شالا سامنے تہاڈی صورت ہو۔ ہور چاہیدا ای کجھ نہیں۔ ایہہ ہن اک خواہش اے بھئی سوہنیا، جدوں مریے اودوں سامنے جلوہ یار دا ہووے۔ ہاں، آخری تصویر جیہڑی پتلیاں ویکھن بند ہون توں پہلے، اوہ یار دا چہرہ ہووے۔ گل دی سمجھ آئی کہ نہیں آئی؟ آخری تصویر جیہڑی پتلیاں ویکھن نا، بند ہون توں پہلاں، اوہ سرکار دے چہرے دی ہووے، سرکار دے روضے دی ہووے، سرکار دی آل تے اولاد دی ہووے۔ بھائیا، اس توں بعد ہور رب توں منگنا کی جے؟ ایتھے گل ہی مک گئی۔ تے میں تے ایہہ عرض کرنا، سوہنیا، مرید ساڈے آہندے نے سانوں، بھئی جے اپنا نہ ٹائم ہووے تے اپنے بچے نوں گھل چھڈیا جا۔ سانوں کئی واری مرید آہندے نے، بھئی جے اپنا نہیں جے ٹائم تے بچیاں نوں گھل چھڈیا جا۔ تے میں نا سرکار، ہستی تہاڈی وڈی ہے، خواہش تے بس تسی آؤ۔ سرکار تسی وڈے ہو، اسی بندے گندے ہاں۔ تے جے سرکار اپنا ویلا نہ ہووے تے اپنے دو پتراں حسن تے حسین وچوں کسے دی ڈیوٹی لا چھڈیا جے۔ سرکار انہاں دا دیدار ہو جائے تے ساڈے ورگیاں دا تے ایتھے وی کم ہو جائے۔ تسی بڑے ہو نا، وڈیاں سرکاراں ہو، وڈیاں ہستیاں ہو۔ تے چلو جے سرکار دا دیدار ہووے تے لکھ واری قربان۔ تے جے کرم ہو جائے تے اپنے بچیاں دی ڈیوٹی لا چھڈیا جے، ساڈا تے تاں وی کم ہو جائے۔ میرا خیال ہے تہاڈے دے نال اتفاق وی ہو سکدا ہے، عدم اتفاق وی ہو سکدا ہے، ایہہ تہاڈی اپنی مرضی ہے۔ میں بندہ فقیر اپنا خیال پیش کرنا۔ توجہ ہے حضرات؟ عزیزانِ من، گرامی قدر سنگیو، ایہو آرزو ہے، اے سبز گنبد والے منظور دعا کرنا، جب وقت نزع آوے دیدار۔ اذان کس ویلے ہوندی ہے؟ اجے تو پھر ٹائم بڑا ہے۔ ہاں جی، اجے بڑا ٹائم ہے سجنو، بڑی تقریر ہو جائے گی۔ او بلے بلے بلے، سرکار دے صدقے بڑیاں گلاں ہو جائیں۔ عزیزم، ایہہ خوش نصیب ہوندے نا۔ میں ایہدے پچھے میرے ذہن وچ اک خیال آوندا ہے جس توں میں عرض کیتی ہے۔ تسی غازی عباس سرکار لجپال نوں ویکھیا نا؟ جدوں انہاں دی شہادت ہوئی ہے تو انہاں دے سامنے مولا حسین دا چہرہ سی۔ ہاں بھائی، میں قربان جاواں انہاں اکھاں توں جنہاں آخری ویلے میرے نبی دے پتر دی زیارت کیتی۔ اوئے گل سمجھیا کرو، گل سمجھیا کرو۔ امام حسن ہون، امام حسین ہون، میرے نبی پاک سرکار دے حسن نوں دو حصیاں چ تقسیم کیتا گیا۔ ادھا حسن مولا نوں ڈتا ہے حسن تے ادھا حسین مولا نوں ڈتا ہے۔ حضرت حسن سر توں لے کے سینے تک حضور دی تصویر نے، امام حسین سینے توں لے کے قدماں تک رسول اللہ دی تصویر نے۔ بھائی جی، گل دی سمجھی جے؟ ہیں؟ حضور ہون تے پھر تے نور علیٰ نور ہے، تے جے ایہہ ہون تے تصویر تاں وی حضور دی ہے۔ ہیں؟ بھائیو اور ساتھیو، امام حسن سر توں لے کے سینے تک، امام حسن سر توں لے کے سینے تک حضور نال رلدے ہے، تے سینے توں قدماں تک مولا علی نال رلدے ہے۔ امام حسین سر توں لے کے سینے تک مولا علی نال رلدے ہے تے سینے توں قدماں تک حضور نال رلدے ہے۔ گویا دوویں بھرا کٹھے کھلون آ تے فوٹوآں دو دسدیاں آئیاں۔ اک نبی پاک دی دسدی آئی، اک علی پاک دی دسدی آئی۔ میں تے آہنا، میں مدینے آلیاں انہاں بندیاں دیاں اکھاں توں صدقے جاواں جنہاں ایہہ سوہنے منظر ویکھیا ہے، جدوں دوویں بھرا حضور سرکار دی جھولی وچ ہوندے آ تے حضور سرکار سامنے ہوندے آ، مدینے والے جیہڑے پاسوں وی ویہندے ہون، یار دا جلوہ ہی نظر آوندا ہونا۔ ایہہ حسن تے حسین حضور دی جھولی وچ انج لگدے پئے ہون جیویں حضور نے اپنیاں تصویراں جھولی وچ رکھیاں۔ جی، جیویں رسول اللہ نے اپنیاں تصویراں گود وچ رکھیاں نے۔ میں انہاں اکھاں توں صدقے جاواں جنہاں مدینے دی مسجد وچ منبر تے ایہہ منظر ویکھیا ہے۔ یعنی مسجد مدینے دی اے تے منبر حضور دا اے، حضور منبر دے اُتے نیں تے پتر دوویں گود وچ نیں۔ جمعے دا حضور خطبہ پئے دیندے نیں، حضور تقریر پئے کردے ہون تے حسن تے حسین جھولی چ ہون، منبر مسجد نبوی دا ہووے، ماحول مسجد نبوی شریف دا ہووے۔ اوہناں بندیاں نوں صحابہ آہندے جے جنہاں اوہ منظر ویکھیا اے۔ بھائی جی، گل دی سمجھ آئی اے کہ کوئی نہیں آئی؟ عزیزانِ من، ویکھن آلے ویکھ ویکھ کے آہندے ہونے، اللہ اللہ۔ ایہہ تسی جو سن کے آہندے ہو سبحان اللہ، اوہ ویکھ کے کی آہندے ہو؟ مطلب ایہہ تسی سنیا اے تے آہندے ہو سبحان اللہ، تے جنہاں اوہ منظر ویکھیا ہونا اے، اللہ اکبر، کہندے ہون گے، اللہ اللہ، نبی کا گھرانہ، یہ گھرانہ وراء الورٰی ہے، اس میں حسنین ہیں، سیدہ ہیں، اس گھرانے میں مشکل کشا ہے، اس میں حسنین۔ حضرت ابوبکر صدیق جتھے دین تے لوڑ پئی اے، سائیاں اپنا مال حضور دی خدمت وچ پیش کیتا۔ سارا مال۔ ایہہ ابوبکر دا پیار سی کہ میرا مال حضور دے دین تے خرچ ہو جائے۔ میں اوہناں بندیاں نوں داد دینا جنہاں اتنا سوہنا انتظام کیتا اے، اتنا خوبصورت ماحول بنایا نیں، حضور دے دین دی تبلیغ ہوئی اے، کوئی چار سوہنیاں گلاں سنیاں نیں، تھوڑی دیر واسطے اسی دنیا بھل گئے آں۔ لا الہ الا اللہ پڑھ کے پیا آہنا، جتنا چر تہاڈے کول بیٹھے آں، دنیا کی اے، دنیا دا ماحول کی اے، بھل گیا، یار دے ذکر وچ محو ہو گئے آں، دنیا یاد نہیں رہی۔ تھوڑا جیہا تے گم ہوئے آں نا یار دے ذکر وچ، یار دی فکر وچ، سرکار دے دین وچ، ایہہ دینی ماحول وچ جیہڑا بہن دا سانوں موقع ملیا، ایہناں بچیاں دی محنت اے، اللہ ایہناں نوں برکت دے۔ کی خیال اے تہاڈا، کی خیال اے اس بارے بھائی؟ ایہناں بندیاں دی داد بندی نہیں جنہاں تھوڑی دیر واسطے ہی سہی۔ ایہہ بندے کتے چھڈ کے بہہ رہندے نیں، بندے میچ ویکھن بہہ رہندے نیں، بندے فلماں ویکھن بہہ رہندے نیں۔ اسی کڈے خوش نصیب ہاں جیہڑے حضور دے ذکر وچ بیٹھے ہاں تے ایہناں بہایا تے بیٹھے ہاں۔ اللہ ایہناں بچیاں تے راضی ہووے اور ایہناں نوں ایہدی برکت عطا کرے۔ تھوڑی دیر واسطے ہی سہی، پر اک واری سانوں دنیا چوں کڈھ کے جنت وچ لے آندا۔ ہاں جی، جتھے پنج تن پاک دا ذکر ہووے، حضور دی سوہنی آل دا ذکر ہووے، اوہ تھاں جنت دا باغ ہو جاندی اے۔ تھوڑی دیر واسطے ہی سہی، پر دنیا دے غم توں آزاد تے ہوئے آں، اونج تے ہر ویلے ذہناں وچ ٹینشناں ہی چلدیاں رہندیاں۔ ایہہ جنا چر حضور دی ذکر وچ بہہ جائیدا اے، دنیا بھل جاندی اے۔ شکر اے شالا ایہہ سوہنا ذکر سانوں لبھیا اے۔ عزیزانِ من، دوستانِ ذی وقار، ابوبکر عرض کردے نیں، سوہنیا، ایہہ اک جملہ سننا ذرا۔ حضور دا وصال ہو گیا، حضور دا۔ تے ابوبکر امام حسن نوں موڈھیاں تے چا لین۔ کدی ہیٹھاں بیٹھے شہزادے نوں ویکھن، کدی موڈھیاں تے چا لین۔ تے مولا علی سرکار نے ویکھیا تے آپ فرماندے نیں، سوہنیا، اللہ دی قسم اے، آہ جیہڑا میرے نبی دا پتر اے، ایہدی فوٹو تیرے نال نہیں رلدی۔ علی سوہنیا، ایہدی فوٹو میرے نبی نال رلدی، ایہدے چوں سانوں اپنا محبوب دسدا اے۔ ہائے ہائے ہائے، سجن سمجھ آئی جے کوئی؟ عزیزانِ من، ابوبکر صدیق حضور نال ایڈا پیار کردے آہے۔ مولا علی سرکار بیٹھیاں ہونا، جویں حضور نوں تکدے ہن، ہن مولا علی دا چہرہ ابوبکر تکدے نیں۔ اگے نبی پاک نوں تکدے آہے، ہن علی پاک نوں تکدے۔ کدی حسن پاک نوں تکدے نیں۔ اور میں اک بزرگ دا واقعہ پڑھیا اے، اوہ فرماندے نیں، میں جدوں حضور دے دیدار دی طلب ہووے، میں کسے سچے سچے سید دی دید کر لینا، مینوں اوہدے وچوں لگدا اے نبی دے پتر نوں جو ویکھ لیا، نبی پاک سرکار راضی ہو جان گے، وی اوہناں دے ہی دیدار۔ ہاں جی۔ عزیزانِ من، عاشق تے فیر عاشق ہوندے نیں۔ عاشق تے یار دی گلی دے کتے دے وی پیر چم لیندے نیں۔ کی آہندے ہو؟ عزیزانِ من، اور اک جملہ میرا سن لو، میں ہر فقیر تے درویش دا نوکر ہاں۔ اوہ بھٹی ہووے، تارڑ ہووے، کھرل ہووے، ہجرا ہووے، وڑیچ ہووے، کوئی کسے قوم دا وی ولی ہووے، لیکن اک جملہ سنی ذہن چ رکھنا، دنیا اتے کوئی ولی اس وقت تک ولی نہیں ہوندا جنی دیر تک میرے بابے علی دا فیض اوہدے کول نہ ہووے۔ ساری کائنات نوں ولایت دا فیض سادات دے گھروں ملدا ہے۔ اوہ کسے شاعر دا شعر ہے نا سید جی کہ تقسیم ہوئی دولت دیں گھر سے ہمارے، شاہوں کو ملا تاج نگیں گھر سے ہمارے۔ ایہہ آل نبی دا گھرانہ ہے جتھوں سب نوں فیض ملدا ہے۔ باقی سلام ساریاں فقیراں درویشاں نوں۔ ایہی سانوں وڈکیاں سکھایا ہے۔ ہر آل نبی دا فرد جیہڑا وی ہووے، سچا سچا، علماء دا وی قدردان ہووے، صوفیاء دا وی قدر۔ ہاں جی، ہر عالم دا احترام کرو، ہر صوفی صاحب دی، ہر فقیر درویش دی بارگاہ وچ حاضر ہووو تے ادب کر کے اپنا حصہ لے جاؤ۔ مگر کوئی صوفی اس وقت تک صوفی نہیں ہوندا جنی دیر تائیں مرشد علی دی مہر نہ لگی۔ صوفی صوفی تاں بندا ہے کہ علی علی کردا ہووے۔ عزیزان من و گرامی قدر سنگیو، یاد فرما لو، ذہن دے اندر گل بہا لو، بھلنا نہیں، یاد رکھنی ہے۔ ابوبکر صدیق کدی حسن پاک نوں ویہندے آہے، کدی علی پاک نوں۔ اماں جی عائشہ صدیقہ فرمایا، اگے تسی نبی پاک دا چہرہ تکدے ہو، ہن ایدوں تکدے ہو؟ سید مہر علی شاہ ہوراں جواب دتا۔ ابوبکر دے تخیل دا جواب پیر مہر علی شاہ ہوراں دتا۔ فرماندے نے، حب نبی ہے مہر علی، اور مہر علی ہے حب نبی۔ لحم جیہڑے ہے نا سید مہر علی، مہر علی دا مطلب ہے محبت علی۔ مہر علی دا معنی کی ہے؟ واہ، فرماندے نے علی دی محبت، نبی دی محبت۔ شاہ صاحب نے اک جملہ لکھیا مہر منیر وچ۔ انہاں نے کجھ بندیاں خط لکھیا تے اوہدے وچ 10 سوال لکھے۔ شاہ جی فرمایا، انہاں کہیا کہ ایہہ 10 سوال نے تے ایہدا جواب دیو۔ سرکار ریلوے سٹیشن تے بیٹھے آہے تے گڈی وچ بہو آہے۔ تے نال انہاں لکھیا، انہاں آکھیا، ایہدا جواب کوئی دے ہی نہیں سکدا۔ شاہ ہوراں سب سوالاں دا جواب اوتھے ہی لکھ کے تے اگوں 10 اپنے کولوں لکھے۔ تے فرمایا، قیامت تائیں کوئی مائی دا لال انہاں دا جواب نہیں دے سکدا۔ اوہ اک بندے نال آپ نے فرمایا، جے دتا تے کسے سید دینا۔ انہاں آکھیا، جی ایہہ کیویں گل ہے؟ بھئی دینی کسے نہیں، جے دتا تے سیداں دینا۔ انہاں فرمایا، ایہہ اوہ علم نے جیہڑا اللہ تعالیٰ سیداں نوں سینہ بسینہ دیندا ہے، آل رسول نوں۔ ایہہ دینا ہے تے انہاں دینا ہے۔ اساں سوالاں دا تعلق ہی انہاں نال ہے۔ ایہہ بندیاں والے سوال، دنیا والے، عاماں والے ہین ہی نہ۔ مہر علی شاہ فرماندے نے، حب نبی ہے مہر علی، اور مہر علی ہے حب نبی۔ لحم کا لحمی، جسم کا جسمی، کوئی فرق نہیں مابین پیا۔ لحم۔ حضور نے فرمایا نا مولا علی نوں کہ لحمک لحمی، علی تیرا تے میرا گوشت اک ہے۔ دمک دمی، تیرا تے میرا خون اک ہے، تیرا تے میرا جسم اک ہے۔ تاں مہر علی فرماندے نے، کوئی فرق نہیں مابین پیا۔ وچ فرق ہی کوئی نہیں۔ جیہڑا مولا علی سرکار نوں تکے، حضور دی دید دا ثواب لے۔ عزیزان محترم و گرامی قدر سنگیو، دعا کریا کرو، اللہ تعالیٰ سانوں عمل کرنے والا بنائے، حضور دا سچا اور سچا غلام بنائے۔ آخر تے میں عرض کراں گا اپنے پیاریاں بچیاں نوں، اوہ وی فیر اگلی واری، اپنے بچیاں نوں عرض کراں گا ساریاں نوں کہ دوستو، حلال روٹی کھایا کرو، رزق حلال کمایا کرو، زیادہ وی ہو جائے تے برکت والا ہوندا ہے، حرام زیادہ ہووے تے وبال ہے۔ اور نماز پڑھا کرو، اور کسے کامل دے نال رویا کرو، سچے سچے سنیاں دے نال رویا کرو۔ اللہ والیاں دی صحبت وی بڑی اکسیر ہوندی اے، اوہدے وچ بڑے فائدے ہوندے۔ میرا رب تہاڈے تے راضی ہووے اور اللہ والیاں دی صحبت اور سنگت نصیب فرمائے۔